کرام دا قرآن اعلان فرما رہا فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت تو اعلان فرما رہے ہو اللہ جی کی اعلان فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزى الا مثلها وهم لا یظلمون۔ فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے منن والیاں نوں تے میرے بندیاں نوں جڑے دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے نے انہاں نوں میرے انعامات تو آگاہ کر دیو۔ فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالها، فرمایا جڑا بندہ نیکی کرے گا نیکی وہ ایک کرے گا لیکن اسی نوں 10 دے برابر اجر و ثواب عطا کران گے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات آؤ اللہ رب العالمین دی رحمت دے کس طرح جناب جگمگاندے ستارے اللہ رب العالمین دی رحمت دی کیویں بارشاں ہویا کردیاں نے۔ فرمایا جڑا بندہ نیکی ایک کردا اے میں انہوں 10 نیکیاں دے برابر اجر و ثواب عطا کرنا وا۔ فرمایا ومن جاء بالسیئۃ فلا یجزى الا مثلها وهم لا یظلمون۔ فرمایا جڑا بندہ گناہ کردا ہے نا اونوں گناہ کرن تو بعد ایک گناہ دی جناب سزا ایک گناہ دی جناب انہوں سزا ملے گی، ایک کوئی گناہ لکھیا جائے گا نیکی ایک تے 10 نیکیاں دے برابر اجر و ثواب۔ لیکن اگر وہ غلطی کردا ہے کوئی جرم کردا ہے نا انہوں ایک کوئی غلطی ایک کوئی جرم لکھیا جائے گا حتیٰ کہ اجے لکھیا نہیں جاندا۔ اللہ رب العالمین دی رحمتاں کنیاں نے بندیو ذرا غور کرو۔ اللہ رب العالمین حدیث پاک دے اندر موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے گناہ لکھن والے فرشتے نوں آکھیا او فرشتے ذرا 6 گھنٹے تک رک جاؤ 6 گھنٹے تک رک جاؤ۔ ہو سکتا ہے وہ بندہ جناب یہ 6 گھنٹیاں دے اندر اندر معافی مانگ لے جناب معافی منگن تو بعد اعتراض کر لے شرمسار ہو جائے۔ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا ہوتی غلطی لکھی نہیں جائے گی بلکہ او غلطی نو بھی اللہ نیکی بنا دے گے نامہ اعمال دے اندر۔ فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزى الا مثلها وهم لا یظلمون۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے مولانا بڑے پیارے انداز دے نال کہندے نے بندہ ہو کے رب دا تو رب نالو ناتا توڑیا بندہ ہو کے رب دا تو رب نالو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اور جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اللہ پاک دی قسم اٹھا کے کہندا سائنس دان اج جناب ماندے نے کہندے نے لکھاں کروڑا انسانیت پیدا ہوئی ہے لیکن کسے دے فنگر پرنٹ بھی آپس دے اندر نہیں ملدے ہے۔ آؤ اللہ پاک نے فنگر پرنٹ دے بھی گل قرآن پاک دے اندر کیتی ہے۔ سائنس دان اج ماندے نے ہر بندے دے فنگر پرنٹ علیحدہ علیحدہ نے لیکن 1400-1500 سال پہلا اللہ پاک نے قرآن پاک دے اندر یہ بات بیان کی تھی۔ فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک الذی خلقک فسواک فعدلک۔ فرمایا اللہ پاک نے تیرے جوڑ جوڑ تیرے پورے پورے جناب کسی نہ ملن نہیں دیتے۔ تیرے باپ حالاں تو ایک باپ تے ایک ماں دے وچوں ہے لیکن جڑے تیرے فنگر پرنٹ نے تیری ماں نہ نہیں ملدے ہیں جڑی تیرے ماں دے فنگر پرنٹ نے وہ تیری کسے بہن نہ نہیں ملدے تیرے کسے دوجے ویر نہ نہیں ملدے۔ فرمایا بندہ ہو
के रब दा तू रब नालों नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया अखां विच जड़े मोती गोल गोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने